بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں اپنی حیاتی نوں ہمیشہ آزادی اظہار رائے، جمہوریت تے پنجابی رہتل نال جوڑ کے رکھیا ہے۔ میرا نفع تے نقصان وی ایہناں معاملات دے آل دوالے رہندا ہے۔ شاید ایہدی مڈھلی وجہ میرا اوہ پچھوکڑ ہے جیہنے میری تربیت انسانی حقاں نوں مڈھ بنا کے کیتی۔ میرے والد محترم حکیم صوفی غلام نبی مڈل کلاس نال تعلق رکھدے سن۔ اوہنے کدی ایہہ نہ سوچیا کہ میں اپنے بالاں نوں اوہ سب کجھ دیواں جیہڑا آل دوالے وسن والے جاگیرداراں یا اپر کلاس دے لوک اپنے بچیاں نوں دیندے نیں۔ اوہناں نے ہمیشہ حق حلال دی روزی اتے تکیہ کیتا، رب دا شکر ادا کیتا تے سانوں وی اپنے وسائل وچ جین دا ہنر سکھایا۔ اوہناں ہمیشہ آکھیا کہ پتر، جو رکھی سکی حق حلال دی لبھ جائے، اوہ تے شکر کرو۔ جس دن تسی لالچ کیتا، پرائی جھونپڑی ویکھ کے تہاڈے دل وچ حسرت آئی، تے سمجھ لوو تسی رب سچے دی رحمت توں محروم ہو جاؤ۔ ایہو وجہ ہے کہ اج میں عمر دیاں کئی دہائیاں گزار کے جیہڑے مقام تے کھلوتا ہاں، ایتھوں آل دوالے ویکھاں تے مینوں لالچاں تے لوبھاں دے کھوبھے وچ اکثریت وہالی دیندی ہے۔ نفسا نفسی دا اجیہا عالم ہے کہ اک بندہ دوجے دی ذرا فکر نہیں کردا۔ جے کر تہاڈے پڑولے دانے نال بھرے ہوئے نیں، تہاڈے کول وافر مقدار چ ان پانی موجود ہے، تے تسی ایہہ نہیں سوچدے کہ میرے گوانڈھ وسدا ٹبر بھکھا ہے یا فیر اوہدے کول فاقیاں توں وکھ کوئی شے نہیں، تے فیر سمجھ لوو کہ رب تہاڈے توں ناراض ہے۔ اجیہے لوکاں دی اکثریت ویکھ کے کدی کدی تے میرا دل لہو دے ہنجو روندا ہے۔ ہر اوس ویلے مینوں ابا جی دی ایہہ گل یاد آؤندی ہے کہ جد تسی رب دیاں نعمتاں اتے مل مار لوو، ایہہ گمان کرو کہ اسی ایہدے مالک ہاں، فیر جان لینا کہ تہاڈا انجام قریب ہے، قیامت دے نیڑے وے۔ کوئی پتہ نہیں کدوں اوس رب دی بے آواز لاٹھی تہانوں تہاڈی اوقات یاد کرا دیوے تے اوہ ویلا آ جائے جدوں توبہ دے سارے دروازے بند ہو جان۔ متر پیاریو، دیس پنجاب دی رہتل ہمیشہ توں اک دوجے نال دکھ سکھ ونڈن دی سکھیا دیندی ہے۔ میں پہلاں وی کئی واری عرض کیتا ہے کہ پنجابیاں نے اپنے دسترخوان نوں کدی وی محدود نہیں رکھیا۔ ایہناں اپنا پرایا ویکھیوں بنا رب دیاں نعمتاں برابری دی بنیاد تے ونڈیاں۔ رب دے نیک بندیاں دا خطہ ایسے پاروں کدی قحط سالی دا شکار نہیں ہویا۔ ایتھے دے لوکاں ایسے کر کے بھکھ ننگ نہیں ویکھی کہ ایہناں دا دست سخاوت ہمیشہ دراز رہیا۔ میرا ایہہ سبھے گلاں کرن دا مقصد ایہہ ہے کہ اج اسی اپنی اس ہزاراں سالہ روایت توں دور ہٹدے جا رہے ہاں۔ اسی اس قوم نال جڑت رکھن والے لوک ہاں جیہڑی رب دی نعمتاں دا حساب کتاب نہیں رکھدی۔ اسی اوہ لوک ہاں جنہاں نے ہمیشہ لنگر دے کھاتے کھلے رکھے، کسے نوں کدی نانہہ نہیں کیتی۔ پر کجھ عرصے توں انج محسوس ہو رہیا ہے کہ شاید ساڈیاں ایہہ روایتاں کمزور ہوندیاں جا رہیاں نیں۔ ایہدیاں کئی وجوہات ہو سکدیاں نیں۔ مہنگائی، وسائل دی کمی تے تنگ دستی جیہے بہت سارے مسائل آکھے جا سکدے نیں۔ پر مترو، ساڈے کلچر نے تے کدی وی ایہہ فرق نہیں سی رکھیا کہ کیہڑا ماڑا ہے تے کیہڑا تگڑا۔ رب دی راہ وچ سخاوت کرن والیاں کدی وی اپنے گھر دے دانے نہیں سی ویکھے۔ ماڑا وی اونج ای سخاوت کردا سی جیویں تگڑا۔ فیر کی وجہ ہو سکدی ہے کہ ساڈا کلچر اوہناں روایات توں دور جا رہیا ہے جیہڑیاں اس دھرتی دا مان سن؟ بیلیو، میں کئی دناں توں اس بارے سوچ رہیا ساں۔ کئی اجیہے سوجھواناں نال وی وچار وٹاندرا کیتا جیہڑے سماجی، اخلاقی تے تاریخی نفسیات دے اتے سند دی حیثیت رکھدے سن۔ اس طویل وچار وٹاندرے مگروں میں جیہڑے نتیجے اتے اپڑیا ہاں، اوہ پنج دریاواں دی دھرتی اتے بیگانیاں ثقافتاں نال جڑت رکھن والے لوکاں دی مسلسل ودھدی ہوئی آبادی ہے۔ ساڈے بزرگ آکھدے سن کہ کسے نوں غریب توں امیر تے امیر توں غریب ہون وچ ست نسلاں خرچ کرنیاں پیندیاں نیں۔ بیگانی دھرتی توں آئے جنہاں لوکاں نے پنجابی کلچر نوں اختیار کر لیا، اوہ تے ایتھوں دے ریت رواجاں دے پابند ہو گئے۔ ویلے دے نال نال اوہناں نے وی سخاوت دیاں اوہ ریتاں پالنیاں شروع کر دتیاں جیہڑیاں اس دھرتی دا مزاج سن۔ تسی ویکھو، جیہڑے لوک سمندر پاروں آئے، جیہڑے بیگانیاں ریتاں دے وارث سن، جیکر اوہناں نے پنجاب دیاں ریتاں نوں اختیار کیتا تے اج اوہناں دے ڈیرے وی آباد نیں۔ اوہناں دے ہتھوں لوکائی دی سیوا دا سلسلہ جاری اے۔ پر بڑے افسوس نال آکھنا پیندا اے کہ بہت سارے اجیہے وی نیں جیہڑے پنجاب وچ آ کے تاں وسے، پر اوہناں دے لہو وچوں اوہ مخاصمت نہ گئی جیہڑی اوہناں نوں نسل در نسل منتقل ہوئی سی۔ میں فیر اوہ قول دہراواں گا کہ جیکر تسیں اپنے اندر دی غریبی تے احساسِ محرومی ختم کرنا چاہو تے ایہدے لئی تہانوں اپنیاں کئی نسلاں دی تربیت کرنی پئے گی، نہیں تے حالات کدی وی سدھرن دا ناں نہیں لین گے۔ تسیں جیکر پنجاب دی دھرتی اتے آباد ہوئے ہو، ایتھوں دے رہن سہن نوں اختیار نہیں کیتا، تے فیر یقین منو، تہاڈے اندر دا بغض تے نفرت کسے نہ کسے روز زبان تے ضرور آئے گی۔ تہاڈے اندر دی احساسِ کمتری تے اس دھرتی نال مخاصمت شکوہ شکایت بن کے کسے نہ کسے تھاویں ضرور باہر نکلے گی۔ متر پیاریو، پچھلے دنیں اسیں نوشین افتخار بارے گل کر رہے ساں، جنہاں نے پنجابی بولی دے خلاف اجیہی جہالت دا مظاہرہ کیتا، جیہڑی اوہناں دے اندر دے چھوٹے پن دا ثبوت سی۔ اوہناں اس بولی نوں ماڑا آکھیا، جیہدی دھرتی تے اوہناں دے وڈ وڈیریاں نوں عزت، وقار تے مانتا دتی۔ اونج ہی کل پنجاب اسمبلی وچ اک ہور بی بی تقریر کر رہی سی، جیہڑی بار بار سرائیکی وسیب دے رنڈی رونے رو رو کے آکھ رہی سی کہ پنجاب دا سارا بجٹ لاہور کھا جاندا اے، جنوبی پنجاب نوں ککھ نہیں لبھدا، اس کر کے ساڈا صوبہ وکھ کرو تے فیر ویکھو اسیں کیویں ترقیاں کردے ہاں۔ اس بی بی the تعلق پاکستان پیپلز پارٹی نال سی، اوہ جماعت جیہدی قیادت وراثت وچ منتقل ہوندی اے۔ ذوالفقار علی بھٹو، فیر بینظیر بھٹو، اوہدے مگروں زرداری تے اوہدا پتر بلاول۔ اک ٹبر دے ارد گرد گھمن والی ایہہ سیاسی جماعت اج کل پنجاب ونڈن دی مہم چلا رہی اے۔ ایہنوں ہر مسئلے وچ پنجاب دی ایکتا وکھالی جاندی اے۔ ایہہ بی بی آکھ رہی سی کہ تختِ لاہور سانوں لٹ کے کھا گیا۔ میں اس خاتون نوں بڑے ہی احترام تے محبت نال آکھاں گا کہ بھلیے، کدی ایہہ سوال وی کیتا ای کہ جیہڑے تیرے جماعت دے لیڈر نیں، اوہ مخدوم ہوون یا گیلانی، اوہناں دا تعلق کسے وی برادری نال ہووے یا پیشے نال، اوہناں دے کاروبار کیوں گھاٹے ہی نہیں جاندے؟ ایہہ بدبخت جیہڑے نسل در نسل منتخب ہو کے ہر حکومت وچ چنگا چوکھا حاصل کر لیندے نیں، اوہناں کدی تہاڈیاں محرومیاں دور کرن بارے کیوں نہیں سوچیا؟ ایہہ گیلانی ٹبر جیہڑا تہاڈے پورے جنوبی پنجاب دی نمائندگی کردا اے، ایہناں دے کاروبار کی نیں کہ اوہناں وچ ہر سال منافعے دے نال نال ضرباں کیویں لگ رہیاں نیں؟ فیر گیلانی ہوری تے وزیر اعظم وی رہے تے ہن اوہ چیئرمین سینیٹ نیں۔ انج ہی عمران خان سرکار وچ تہاڈے ہی علاقے دا بزدار پورے پنجاب دا مالک سی۔ اوہ کیہڑا زمانہ سی جدوں قریشیاں کول اختیار نہیں سی یا مخدوماں کول فنڈاں دی کمی رہی اے؟ بی بی، جیکر ایہہ ٹبر ہمیشہ اقتدار ہی رہے نیں تے پیپلز پارٹی نے وی کسے نہ کسے طرح حکومت دیاں موجاں ہی لٹیاں نیں۔ فیر پنجاب دی ونڈ دا سیاپا بند کرو۔ اس محرومی بارے گل کرنی جے تے تختِ لاہور نوں گال کڈھن توں پہلاں اپنے مخدوماں، قریشیاں تے اوہناں دے گلمے پھڑو، جیہڑے سرکاری خزانے دے لہو نوں چوڑ چوڑ کے اپنیاں ملاں دی گنتی ودھا رہے نیں، جیہڑے سیاست دا مافیا ہون دے نال نال نسل در نسل حاکمیت دے تخت اتے براجمان نیں۔ پنجاب دی ونڈ مسئلے دا ہرگز حل نہیں۔ جنوبی پنجاب دی مقامی قیادت دی حرام خوری دا خاتمہ اس خطے دی ترقی دی ضمانت ہے۔ اس حوالے نال مزید گل کراں گے۔ فی الحال ایہو آکھاں گا کہ جیہڑا پنجاب دا کھا کے ایہدے خلاف بکواس کردا ہے، جیہنے پنجاب اتے پناہ لئی، ایتھوں عزت کمائی، محبتاں مانیاں تے ایتھوں دے لوکاں دے وسائل تے قبضہ کیتا، جے اوہنوں عزت راس نہیں آؤندی، اوہ اس دھرتی نوں ونڈن دی گل کردے نیں، تے فیر اوہناں توں وڈا بدبخت کوئی نہیں۔ اس بارے مزید وچار سانجھے کراں گے۔ اج لئی اینا ہی، اجازت دیو، رب راکھا۔